سیمی اے۔ او سیمی آ۔ ارے آ۔ ایہہ آپاں پھڑاں تے فیر آپاں پہلے اوہنوں دسیے۔ ہاں۔ پتر کہ بیلی؟ السلام علیکم جی۔ اچھا، تھوڑے دن پہلے نا ساڈے کول نا ایتھے آیا سی تماشے والا، لے کے نا سپ تے باندر تے سارا کچھ۔ اچھا، اوہ بالاں نے تماشا ویکھ لیا تے بال ساڈے ہن تماشے والیاں نالوں وی لنگھ گئے نیں۔ ایدھر ویکھو ذرا، حساب لاؤ۔ ہیں؟ بال بڑے تیز نیں جی۔ تے ایہہ ساڈا اک نکا بچہ، ایہنے مداری والے ایہہ سارا تیز اے۔ ایہہ ساریاں توں تیز اے۔ بھیڈ وڈی کہ لیلا؟ لیلا۔ گرو وڈا کہ چیلا؟ چیلا۔ باپ وڈا کہ بیٹا؟ بیٹا۔ توں وڈا کہ میں؟ میں۔ چل سوری کر فیر چھیتی چھیتی۔ سوری۔ لو جی، بچے بڑا کچھ سکھدے نیں جی۔ آہ تھوڑے دن پہلے تماشے والا آیا تے ایہنے ایتھے آہ سامنے اٹاں تے بہہ کے نا ویکھیا ہوندا تماشا۔ ایہہ آپ خود تماشا بن گیا، بڑا ایکسپرٹ ہو گیا۔ لالے نوں سارے جواب دے رہیا۔ ہور چوہدری صاحب؟ امن چین۔ ہور چلیے فیر آلو ہی پٹ لئیے کھان واسطے۔ ہاں، چلو آلو پٹ۔ ایہنوں آہندے لیز۔ ایہہ چسکے۔ ایہدا ناں ہی لیز اے۔ لیز۔ اوہ تھلے، ایتھے۔ چسکے۔ توں سارے نپی جانا، تینوں طریقہ ہی نہیں۔ نہیں، نہیں یار، نپی کتھے آوے نکلا۔ ہاں، فبأي آلاء ربكما تكذبان۔ ٹھیک ہے کہ نہیں؟ سارا دن چ کھیلی پٹ لیندا توں؟ اللہ اللہ، اسی اکو دن ہی پٹ جائیے تے بھلکے سانوں تسی کدوں بلایا؟ ایہہ گل صحیح۔ ہیں؟ اج دل دی گل۔ تیری خیر۔ او اک منٹ یار، آلو کنے ماشاءاللہ نکلدے پئے۔ آ ویکھ لے۔ چل، اوکے کر۔ چوہدری صاحب۔ ہاں جی۔ تسی نا ایتھے آؤ ذرا، میں آلو پاونے نیں۔ او میری لت توں اٹھیا نہیں جاندا۔ کوئی نہیں، بہہ جاؤ اوکھے سوکھے ہو کے۔ آلو پاونے۔ اوئے، سٹ لگ گئی یار گوڈے تے، اگوں سردی ہے۔ اوئے ہوئے۔ سردی تاں فیر سردی والا کم ہیگا ہی۔ آہو یار، ایہہ نا میں موٹر سائیکل تے ڈگ پیا یار، تے کم ہی ایہہ ہویا پیا۔ ماشاءاللہ چنگے آلو نکلدے پئے نیں۔ ہاں، اللہ دا شکر ہے۔ ایہہ پیپسی والے نیں نا؟ میں ہن تہاڈے سامنے پٹاں گا تھوڑے جیہے۔ ہاں۔ تے تسی، میں کہی پھڑ لواں ذرا۔ ایہہ شہر لے جانے ہووی جے۔ ہاں۔ تسی آؤ ہاں ایتھے۔ ہیں؟ ایتھے آؤ۔ ایتھے؟ آ میں ایتھوں پٹنا ہاں تھوڑا جیہا۔ آ فیر مینوں اٹھاؤ۔ آہو۔ توں تاں میرے نال مراسی والی کیتی کھڑا ایں۔ کی مطلب؟ بہہ میں تینوں گل سنانا۔ لیٹ ہونے پئے آں۔ او مراسی گیا جلا ویاہ تے۔ اچھا۔ کسے تے۔ تے ٹھنڈی دا موسم سی، سردی دا، ٹھنڈ دا۔ سردی بڑی۔ اچھا۔ او مراسی جیہڑا نا رات اوتھے سوں گیا پرباں کول۔ اچھا۔ تے او نا رضائی دتی، بسترا دتا تے او سوں گیا۔ اچھا۔ او آئے گھر والے، اوہناں دادا، او دادا، اٹھیا اوہنے، ہاں جی۔ او کونے بسترا اوہدا گرم کر لیا کوئی 10-20 منٹاں چ۔ نگا نگا نے کر لیا نا۔ آہو، کورا پیوے پیا۔ اوہنے آکھیا بئی آ توں ایس منجے تے آ جا، او منجے ذرا وڈے نیں تھوڑے، اک دو پراہنے پے جاندے۔ اچھا۔ مراسی خیر ان منے اٹھیا تے ٹھنڈی رضائی فیر جا وڑیا۔ ایہناں نوں ٹھنڈ وی بڑی لگدی۔ ایہناں نوں ٹھنڈ وی بڑی لگدی۔ او اوتھے جا کے پے گیا تے اوہناں آپس چ حساب لایا، او منجی سی ہولی جیہی ٹٹی جیہی۔ اچھا۔ اوہناں حساب لایا جا کے، لے بئی ایہہ جیہڑا بے غیرت اے نا، ایہدا بھنڈے دا جا کے پنڈ۔ ٹھیک ہے۔ تے ایہنوں کسے چنگی منجی تے پائیے۔ صحیح ہے۔ او ادھا گھنٹہ اوتھے پیا، اوہنے ہور رضائی نگھی کیتی، بسترا نگھا کیتا۔ تے اوہناں دادا صاحب، او دادا جی، اوہنے ہاں جی، اوہنے یار ایویں کر، توں ایس منجی تے آ جا، ٹھیک۔ اوتھے نہ پے۔ ایہہ چنگی منجی۔ ہاں، اوہنے آکھیا یار نا تسی مینوں اک گل تاں دسو۔ اوہنے کی، مراسی سی نا؟ اوہنے آکھیا مینوں ایتھے ویاہ تے سدیا جے کہ رضائیاں گرم کرن لئی سدیا جے؟ او حساب تسی مینوں جتھے بہنا۔ ایہہ نا بڑے حاضر دماغ ہوندے نیں، او کوئی کسے دن نا سدا لے کے چلا۔ پہلے زمانے دے وچ نا، ایہہ جیہڑے پیغام ہوندے سی، لے جاندے سی۔ ہاں۔ ایہہ مراسی یا مطلب۔ ہاں، ایہہ کمی جاندے سی۔ ہاں۔ او کسے گھر لے کے چلا گیا تے اوہناں نا اگوں کوئی خاطر سیوا نہ اوڈی کیتی۔ روٹی آئی نا تے روٹی تے اوہناں مرچ گھلتی تے نال اوہناں اک گنڈا گھل دتا۔ ہاں۔ اچھا، ہن او پنڈ دے وچ شریکا تاں ہوندا ہی اے۔ ہاں، بالکل۔ ہر گھر دا ہی شریکا ہوندا اے، کیونکہ چاچے تائے آسے پاسے رہندے نیں۔ بالکل۔ اوہنے نا، او پیاز سی نا جیہڑا، کٹیا وی نہیں ثابت، تے اوہناں نال گھل دتا۔ اچھا۔ اوہنے ایس طرح رکھ کے نا لت تے، ہاں۔ اوہنوں ماری اتوں مکی۔ اچھا۔ تے پیاز تھوڑا سلپری جیہا ہوندا اے۔ ہاں۔ اوہدی اتلی چھلن وجہ او جو بھڑکیا۔ ہاں۔ تے دیواراں نوں سوراخ ہوندے نیں تھلے پانی پونی لنگھن واسطے جیویں وی۔ ہاں۔ اوہ جو ڈگیا تے اوہ رڑھیا نا، اوہ نال دے گھر چلا گیا۔ اچھا۔ اوہ ہن مراسی بڑا تیز۔ اوہنے آکھیا وی ایہہ کیویں، اوہنے نا اتوں دی منہ پا کے نا کندھ تھانی۔ کندھ تھانی۔ تے اودھر مائی کھڑی سی، اوہنوں آہندا اے، "ماسی، ایہہ میرا سالن تہاڈے گھر آیا۔" سالن تہاڈے گھر آیا۔ ایہہ واپس کر دیو۔ بڑے حرامی ہوندے۔ اوہناں سالن واپس کیتا نا، ہاں۔ تے بہہ گیا تے اوہ آ گئی اودھروں جیہڑی گھر آنٹی ہیگی سی، بندے باہر کم کم تے گئے۔ ہاں۔ تے اوہ آ کے بہہ گئی، "پتر، اصل تے نا گھر جی کوئی نہیں ہیگا تے پکاون نوں کوئی شے لیاون والا کوئی نہیں سی۔" مطلب سیٹسفائیڈ اوہنوں کرن لگی۔ آ وی مطمئن کرن لگی۔ ہاں۔ ہاں۔ تے دس میں کی پکاں دی؟ ہاں۔ تے اوہ آہندا اے، تسی ایہہ اوہ میرا باہر گھوڑا کھلا اے، اوہ حلال کر لو۔ ہاں۔ گھوڑے تے گیا اوہ۔ اچھا۔ وگڑیا۔ اگے مراسی۔ گھوڑیاں نے جاندے سی، ہاں۔ گھوڑیاں تے، گھوڑے۔ تسی ایہہ اوہ حلال کر لو آ۔ ہاں۔ تے اوہنے آکھیا حیرت جی نال، "تے توں فیر جایا کاہدے تے؟" ہاں۔ اوہنے، "میں تہاڈے ککڑ تے چلا جاواں۔" ایہہ بڑے بڑے حیرت دماغ، بہت تیز بندے۔ ہاں۔ پٹیا یار، توں تاں گلیں لا گیا۔ چلو ٹھیک۔ ہاں۔ پٹیا، پٹنا آپاں کتھے آ؟ کون آوے؟ کیہڑے پاسوں؟ ہنیرا کر دئیے۔ ایہہ کھیلی پٹ لئی۔ ہیں؟ آہ کھیلی پٹ۔ ہن توں پائی آونے نے بس۔ ہن میں باہر نا۔ ہاں۔ اودھر ویڈیو تے لائک کرا لے اوہناں نوں، اوہ چینل وی سبسکرائب کر دے نی تیرے بیلی یار۔ کیتا نہیں جے ایہہ تیکر ویڈیو نوں لائک؟ ہاں، کرا یار۔ یار، نہ تسی چینل نوں سبسکرائب کردے جے۔ محبت والے بندے نے جیہڑے۔ کیسی گل اے یار، افسوس دی گل اے، پڑھے لکھے بندے، سارے سمجھدار بندے یار، ویڈیو نوں لائک کریا کرو، شیئر کریا کرو، تاکہ دوستاں سجناں نوں ملے۔ ہاں۔ بہت شکریہ۔ لو جی، رب راکھا تے اگلی ویڈیو چ ملاں گے ضرور انشاءاللہ۔